دو جگ تے کائنات اچ توں، میری ہر گل تے ہر بات اچ توں۔ واہ واہ، سبحان اللہ۔ حمدِ باری تعالیٰ دے دو شعر۔ میرے انتہائی واجب الاحترام بھائی جناب سردار جابر عباس دین آف چکوال۔ دو جگ تے کائنات اچ توں، میری ہر گل تے ہر بات اچ توں، توں دسدا ایں چن تے تاریاں وچ، ہر صبح تے ہر رات اچ توں۔ سبحان اللہ۔ توں مالک، خالق، رازق توں، کشکول اچ توں، خیرات اچ توں، زردار دی زر جائیداد اچ توں، مفلس دے تنگ حالات اچ توں۔ واہ واہ۔ ساڈی عید الفطر تے عید ضحیٰ، شب قدر اتے شب رات اچ توں۔ کوہ طور تے ہائی ہک جھلک تیری، معراج والی ملاقات اچ توں۔ تیری قدرت غالب ہر شے تے، ہک قطرے اچ توں، برسات اچ توں۔ واہ۔ خلیل ذبیح دی قربانی، خلیل ذبیح دی قربانی، فطرانے تے صدقات اچ توں۔ شبیر دے آخری سجدے اچ توں، کربل ہوئیاں اموات اچ توں۔ نگران وی توں، نگہبان وی توں، ہر خطرے تے آفات اچ توں۔ ہر ہنج وچ توں، ہر آہ وچ توں، ہر دکھ درد صدمات وچ توں۔ ساڈے میلے کھاڑے ہاسیاں تے، ساڈی خوشیاں دے جذبات وچ توں۔ سونا چاندی لوہا پتل تانبا تے ہر دھات وچ توں۔ سونا چاندی لوہا پتل تانبا تے ہر دھات اچ توں، عالم ارواح تخلیق اچ توں، موت اچ توں تے حیات اچ توں۔ انہاں پیراں فقیراں ولیاں دے ہر قول اچ توں، کرامات اچ توں۔ ہر شے نوں ویکھن والی اے جو، ہر اکھ اچ توں، ہر جھات اچ توں۔ واہ۔ ہر ذرے تے ہر چیز اچ توں، دارین اچ کجھ نہیں تیرے سوا۔ جدوں وی سمجھ آتی باری تا، میں دسیو اپنی ذات اچ توں۔ واہ جی واہ، واہ جی۔ سبحان اللہ۔ بہت مہربانی، بہت مہربانی، بہت کیا بات، کیا بات۔ میرے بھائی جناب ثمر عباس ثمر عظمی آبادی صاحب، جناب اج دے مہمان خصوصی سید بشارت شاہ صاحب، جناب سائیں یوسف حسین یوسف صاحب، علی حسن ساندل، جناب اللہ بخش درباری صاحب، ساجد آصف گوہر صاحب، جملہ احباب توجہ۔ ساڈا قائم عقیدہ ہے رب سائیں تے، تائیں مول کھڑا تائیں کجھ نہیں۔ واہ، واہ۔ توجہ جناب ناظم صاحب، تہاڈی ٹور ہی نظم والی ہے جناب۔ جزاک اللہ جی۔ ساڈا قائم عقیدہ ہے رب سائیں تے، تائیوں مول کھڑا تائیں کجھ نہیں۔ استاد دی دعا دا ٹل وی اے، کدی کہیں نوں جاتا ای کجھ نہیں۔ اور اسی مست ہونی ساں مستی وچ، کوئی خوف سنجاتا ای کجھ نہیں۔ اے کتے پئے بھونکن درویشاں دا، میرا یار ونجاتا ای کجھ نہیں۔ مہربانی، مہربانی بھائی۔ بہت اعلیٰ۔ شاہد صاحب، مہربانی۔ اور ایہہ خاص طور تے اک کتھا انہاں دوستاں واسطے ہے جیہڑے حسد تے بغض رکھدے نیں۔ بے شک۔ کبوتر کاں دی صورت وچ میں قاصد خوب رکھدا ہاں۔ آہا، آہا۔ بھائی مظہر فخر صاحب، بھائی شہر صاحب، جناب سعید رضا بھٹی صاحب۔ واہ واہ۔ کبوتر کاں دی صورت وچ میں قاصد خوب رکھدا ہاں، حیاتی نوں گزارن دے مقاصد خوب رکھدا ہاں۔ واہ، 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 کیا کہنے! مہربانی، مہربانی۔ کبوتر کاں دی صورت وچ میں قاصد خوب رکھدا ہاں، حیاتی نوں گزارن دے مقاصد خوب رکھدا ہاں۔ میں بیساں اس جہاں اندر تے دشمن کوئی بنایا ہی نہیں۔ حبیباں وچ منافق تے میں حاسد خوب رکھدا۔ واہ واہ، کیا کہنے، کیا کہنے! زندہ باد، زندہ باد! مہربانی۔ بہت اعلیٰ۔ جی، مہربانی۔ بہت اعلیٰ، بہت اعلیٰ۔ کتے وت وی سب بھونک کے لڑدے نیں بندے، لڑ پوندے نیں، چپ کر۔ واہ، کیا بات ہے، واہ، واہ۔ کبوتر کاں دی صورت وچ میں قاصد خوب رکھدا ہاں، حیاتی نوں گزارن دے مقاصد خوب رکھدا ہاں۔ میں میثم اس جہاں اندر تے دشمن کوئی بنایا ہی نہیں۔ حبیباں وچ منافق تے میں حاسد خوب رکھدا ہاں۔ اور نال میرے جے کوئی وی اڑے، اس وچ میرا گھاٹا کی ہے؟ ثمر بھائی، نال میرے جے کوئی وی اڑے، اس وچ میرا گھاٹا کی ہے؟ جان کے کملا زندے چڑھے، اس وچ میرا گھاٹا کی ہے؟ زندہ باد۔ اور رب رحمان دے ہتھ وچ عزت، ذلت وی اوہدے ہتھ وچ ہے۔ کوئی جے میثم میتھوں سڑے، اس وچ میرا گھاٹا کی ہے؟ بہت مہربانی۔ میرے بیٹے جناب جانی ووہرا بابڑے والا ہوراں دے حکم دی تعمیل کہ بہوں ڈھیر منافق دنیا ہے، سن گال میری کن دھر کے۔ او چھڑا منہ تے جی جی کن مگروں گلاں کر لیندن منہ بھر کے۔ اور کئی مخلص غرضوں دور دے وچ ودے جیندے ہن مر مر کے۔ اوئے کتے وت وی میثم بھونک کے لڑدے نیں، بندے لڑ ویندے چپ کر کے۔ بھائی جی، مہربانی بھائی۔ ہر کھڈ اچ طوطا نئیں ہوندا، ہر کھڈ اچ۔ جی بھٹی صاحب۔ ہر کھڈ اچ طوطا نئیں ہوندا۔ میرے پیارے بھائی جناب رفاقت علی بھٹی آف اجڑ ہوراں دے حکم دی تعمیل کہ ہووی رب نوں سجدہ بختاں دا، او کدی گر سوتا نئیں ہوندا۔ اوئے ڈھلے بخت اچ ویکھیا اے بانہہ بیلی موڈھے نال کھلوتا نئیں ہوندا۔ اور قسمت وی پلٹے کھاندی ہے، سدا بخت دا گوتا نئیں ہوندا۔ اوئے کدی سپ وی میثم نکل آوندا ہے، ہر کھڈ وی طوطا نئیں ہوندا۔ کدی سپ۔ طوطے دا جواب نہیں۔ اور وت حسن دی بھوئیں تے کال پیا ہے، کدی وت برسات ہو ویندی۔ بھائی ارشد مخلص صاحب، گل طارق صاحب۔ وت حسن دی بھوئیں تے کال پیا ہے، کدی وت برسات ہو ویندی۔ وت روندیاں اکھیاں ہس پوے نا، وت نیک برات ہو ویندی۔ وت دل ملدے، وت پھل کھلدے، وت خوش کائنات ہو ویندی۔ وت میثم ہجر توں جند چھٹدی، ہک وت ملاقات ہو ویندی۔ واہ جی واہ، واہ جی واہ۔ وت میثم کیا کہنے۔ ہجر توں جند چھٹدی، ہک وت ملاقات ہو ویندی۔ اور اس دور وچ سب کجھ پیسہ ہے، پیسے دے سارے سائیں ہن۔ واہ۔ پیسے باجھ نہیں کوئی وی گل سندا، ہووے پیسہ غیر وی بھائی ہن۔ اور پیسہ دین ایمان خرید کریندا ہے، پیسے دے ڈھیر نیائی ہن۔ ساری گل اے میثم پیسے دی، جدے پیسہ سجن اودائی ہن۔ واہ جی واہ۔ واہ جی، پتہ راٹھا لگ نوں گیا۔ جی بھٹی صاحب۔ پتہ راٹھا لگ نوں گیا۔ سند سٹ کے، میرے پیارے بھائی جناب علی حسن ساندل ہوراں دی نذر دوہڑا۔ بسم اللہ۔ کہ سند سٹ کے جس دی بانہہ نپی ہوئی، او وی چھوڑ کے وگ نوں گیا۔ اوئے بدنامیاں تے رسوائیاں دی بنھ سر تے پگ نوں گیا۔ ہائے۔ اور تیرے بھرم دے شہر نوں بے تکیائی دی لا میثم اگ نوں گیا۔ اوئے ساتھوں نکھڑ کے تینوں اوقات اپنی دا پتہ راٹھا لگ نوں گیا۔ ہاں، واہ جی واہ، واہ جی واہ۔ مہربانی۔ میرے بھائی جناب سید بشارت شاہ صاحب، انہاں دے حکم دی تعمیل کہ سند سٹ کے جس دی بانہہ نپی ہوئی، او وی چھوڑ کے وگ نوں گیا۔ بدنامیاں تے رسوائیاں دی بنھ سر تے پگ نوں گیا۔ اور تیرے بھرم دے شہر نوں بے تکیائی اوئے ساتھوں ڈکھن کیتے اوقات اپنی دا پتہ، راکھا لگ نوں گیا۔ واہ جی واہ، واہ جی واہ، کیا بات، کیا بات۔ جنہاں میرے بندے دی کوشش نویں چیز سنائیاں کہ اج کوئی نوں ویہندا صفتاں نوں، سب سپہ سالار زر دے۔ اج کوئی نوں ویہندا صفتاں نوں، سب سپہ سالار زر دے۔ سچ وکدا وتدا اے جا جا تے، احساس وپار زر دے۔ اور بیلی رت پئے پیندن بیلیاں دی، ڈٹھے عجب شہکار زر دے۔ کر مکدی میثم چوک چھڑا، سارے سجن تے یار زر دے۔ بہت مہربانی جناب میرے بھائی تصور کھوکھر صاحب، حال مقیم دبئی، انہاں دی نذر دوہڑا کہ میرا سجن ایمان پٹی گیا ہے، کوئی قول مثالی دے چا۔ واہ۔ جناب ارشد مخلص صاحب، میرا سجن ایمان پٹی گیا ہے، کوئی قول مثالی دے چا۔ سک سور دے سکدے بوٹے نوں میثم خوشحالی دے چا۔ اور میرے دل ویران دی مسجد وچ کائی بانگ بلالی دے چا۔ اوئے میرے حال بے حال تے ترس چا کر، ہک وار وکھالی دے چا۔ کیا بات، زندہ باد، زندہ باد، بہت خوب۔ بہت مہربانی۔ مہربانی۔ بہت شکریہ۔ میرے حال بے حال تے ترس چا کر، ہک وار وکھالی دے چا۔ اور دل بس کر ہور لٹیون دی، کجھ اپنے بھان دی کوشش کر۔ واہ۔ دل بس کر ہور لٹیون دی، کجھ اپنے بھان دی کوشش کر۔ پر چھوڑ اوقات توں ڈاڈھے لگدے، کجھ میل تے ہان دی کوشش کر۔ اور ہنج وس نہیں میثم ہر کہیں تے، رکھ چھن دی چھان دی کوشش کر۔ تیرے سجن دے روپ وچ دشمن ہن، کجھ آپ سنجان دی کوشش کر۔ تیرے سجن دے روپ وچ دشمن ہن، کجھ آپ سنجان دی کوشش کر۔ زندہ باد، زندہ باد جی، زندہ باد۔ جناب سعید رضا بھٹی صاحب، تہاڈی نذر غزل دے دو شعر۔ ایہہ ہک دوہڑا بن چکی، ساڈی ہک عام روایت بن چکی ہے، اس توں ہٹ کے شاید لکھدے کجھ نہیں۔ تے میری کوشش رہی، بھائی صبر مظلوم آبادی صاحب گواہ ہن، جیویں ذاکر آہدن بھئی جیہڑے زوار بیٹھے گواہی دیسن، ایہہ گواہی دیسن، عرصے دراز توں ساڈے نال اسی چلدے پئے ہاں۔ کیہڑے کیتے ہاڑے میں نہیں۔ واہ واہ۔ کیہڑے کیتے ہاڑے میں نہیں، سوچے وت وی ماڑے میں نہیں۔ واہ، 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 کیا کہنے۔ بھٹی صاحب، کیہڑے کیتے ہاڑے میں نہیں، سوچے وت وی ماڑے میں نہیں۔ توں تاں سٹیا میرا تحفہ، تیرے فوٹو پاڑے میں نہیں۔ توں تاں سٹیا میرا تحفہ، تیرے فوٹو پاڑے میں نہیں۔ اور تیریاں جھنکاں دھکے جھل کے، تیریاں جھنکاں دھکے جھل کے، بولے لفظ کراڑے میں نہیں۔ وسنے آلی توں نہیں کیتی، جھگے کتن اجاڑے۔ زندہ باد، زندہ باد۔ بہت خوب، بہت خوب۔ زوردار تاڑی یار دوستو، بہت خوب۔ وسنے آلی توں نہیں کیتی، جھگے کتن اجاڑے میں نہیں۔ تیرے خط تاں بکسے دے وچ سامے پئے ہن، ساڑے میں نہیں۔ واہ، واہ، کیا کہنے، کیا کہنے۔ تیرے خط تاں بکسے دے وچ سامے پئے ہن، ساڑے میں نہیں۔ تیرے کان تاں اجڑ وی خالی، دل نوں جندرے چاڑے میں نہیں۔ رکھی سکھی رج کے کھادی، رتے متھے تاڑے میں نہیں۔ کیا کہنے، کیا کہنے۔ بھائی سردار جابر عباس صاحب آف چکوال۔ زندہ باد۔ رتے متھے تاڑے میں نہیں، اپنے دل نوں راضی کیتا ہے، تیتھے دین تچاڑے۔ واہ واہ، کیا کہنے، کیا کہنے، بہت۔ اپنے دل نوں، بھائی تصور حیدری ساؤنڈ، وہ حسن۔ اپنے دل نوں راضی کیتا ہے، تیتھے دین تچاڑے میں نہیں۔ اور میثم گھر وچ ایرے گیرے، میثم گھر وچ ایرے غیرے واڑے توں ہن، واڑے میں نہیں۔ واہ، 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 واہ۔ میثم گھر وچ ایرے غیرے واڑے توں ہن، واڑے میں نہیں۔ کیہڑے کیتے ہاڑے میں نہیں۔ اور آخری اج دی اس تقریب دا دوہڑا، بھائی عمران حسن سپرا، سہاوا ہال دبئی، کہ کوئی دینہہ تاں دس جد روح اپنا میرے کاݨ اداس کریسیں۔ واہ، واہ۔ کوئی دینہہ تاں دس۔ بھائی عمران حسن سپرا آف سہاوا ہال دبئی۔ کوئی دینہہ تاں دس جد روح اپنا میرے کاݨ اداس کریسیں۔ او میری بانہہ دے نرم سرہانیاں تے کجھ لحظے پاس کریسیں۔ اور اس ہجر دے نانگ مریلے دا اوئے کداں ستیاناس کریسیں۔ او تیرا میثم کے تائیں دل سجنا، میرا کداں احساس کریسیں۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ۔ پیسے جیب وچ پا گئے۔ جی میرے میرے پیارے بھائی رانا علی حسن آف بوہا حسن، انہاں دی حکم دی تعمیل کہ اس دور وچ سب کجھ پیسہ ہے، پیسے دے سارے سائیں ہن۔ اوئے پیسے باجھ نہیں کوئی وی گل سندا، ہووے پیسہ غیر وی بھائی ہن۔ پیسہ دین ایمان خرید کریندا ہے، پیسے دے ڈھیر نیائی ہن۔ ساری گل ہے میثم پیسے دی، جدے پیسہ سجن اودائیں ہن۔ واہ، واہ، واہ۔